درود والے خاندان دیاں مستوراں تے قدم لگ جان تاں بھی شفا ہے دکھ اس گل دا لوگ آندے نے ایویں رو پیندے نے ایویں نہیں رو پیندے جنہاں دیاں کر دیاں بیبیاں دیاں قدماں نال مت سوئی شے نال اللہ شفا دیندا ہے اللہ دیا بندیا انہاں دیاں تیاں نو بغیر جتیاں تو ٹور چھڑے بازار میں ننگی پیری ٹورے ہی بازار میں اور تبرک سانے لوگ نبی پاک نے ایک یہودی نے آکے آکھیا ساڑھے کار اپنی بیٹی نو بھیجو ذرا میری بیٹی دی شادی نبی پاک آکھیا تسی تے مینوں رسول ہی نہیں مندے کہنے لگے جی وہ بکری گالے لیکن برکت والا کر دے تو ہٹا ہی کہنے لگا نہ تیرے تو وڈا کوئی شریف ہے نہ تیرے خاندان تو وڈا کوئی شریف ہے اسی کافر تے مشرک نہیں اسی اہل کتاب ہاں اسی ایک نبی دے منن والے ہاں کلمہ پڑھیے تواڈا یا نہ پڑھیے میری بچی دی شادی ہے تو ذرا برکت ہو جائے گی تو مہربانی ہے برکت والا کر جائے یہی میرا موضوع سی بی بی پاک التجا کیتی نے تے حضور نے فرمایا ہاں تاں میں پیانا جنہ دیاں تیاں نو برکت واسطے لوگی کر لے جان انہاں دیاں تیاں ہر دروازے دیاں سن اداری چاہتے ہیں واہ مسلمانہ کی قدر کی تھی یہ تے غیر مسلم بھی انہوں اپنے گھر برکت واسطے بی بی پاک دا پہلا قدم نبی نے پہی دیتا بی بی پاک دا قدم انہوں دے کار آیا تے خوشبو جنت دی اینی پھیلی ہے حضرت زہرہ سیدہ دے جس میں اطہر چوں لباس مطہر چوں ایسی خوشبو پھیلی کہ بیبیاں بے ہوش ہو گئی ہیں انہیں اس قسم دی خوشبو ویکھی نہیں دولہن چونکہ اگے ہی بہت زیادہ خوشبوہاں چ لپٹی سی اتھے بی بی پاک داخل ہوئے تے بیبیاں بے ہوش ہو کے ڈگیاں دولہن دے اتے وہ دولہن تھلے آ کے مر گئی دولہن فوت ہو گئی بیبیاں بے ہوش ہو گئیاں تے وہ بیبیاں کٹھیاں ہو گئیاں تے روڑا پہ گیا تے انہاں آ کے آکھا بی بی پاک انتہائی افسوس ہویا ہے تسی پھر کارٹر جو اساں تے تانوں برکت واسطے سدیا سی تے ساڑھے کارے واقعہ ہو گیا بی بی نے مصلی عبادت منگوایا 2 رکعت نماز پڑھی تے ہاتھ اٹھا کے بی بی فرمایا خالقہ لوگ سانوں وسن واسطے ساتھ ہیں اپنے گھراں دی آبادی واسطے ساتھ ہیں بربادی واسطے نہیں اس کرتے اپنا رحم نازل فرما اس کرتے اپنا فضل نازل فرما اس کر دیاں خوشیاں لوٹا بیبیاں ہوش آ گیا اور بی بی زندہ ہو گئی زندہ ہوئی ہے صدقہ تو انہوں پتہ ہے موت ٹال دینا صدقہ موت ٹال دینا شک نہ کرے کہ بی بی زندہ کیویں ہوگی اگر ایک کھجور دا صدقہ موت ٹال سکتا ہے تو بطول دی دعا موت نہیں ٹال خدا دی قسم موت ٹل گئی حکیم نے دسیا سی بی بی فوت ہو گئی حکیم اجے گلی وچ سی تو پتہ لگا بی بی زندہ ہو گئی وہ تے والد نے دوڑ کے حکیم نے وہی تو پھڑیا کہنے لگا سانوں تو پریشان کیتا ہے تینوں پتہ ہی نہیں لگا بی بی فوت نہیں ہوئی جدوں چڑکدا سی نا پیو دا باپ حکیم نو بچی کہنے لگی بابا نہ انہوں کچھ نہ آگ میں مر گئی سا دوبارہ زندہ کیتیاں کوئی عزتاں والی بی بی جدی دعا نال اسرائیل میری روح واپس کر کے گیا انی دیر نو بطول تے نظر پئی کہنے لگی رب کعبہ دی قسم اے بی بی پھر وہ نبی پاک ودیا کیتی نے بی بی پاک نو تے مسجد چاہ کے 70 مردوں زن مسلمان ہو گئے اس معجزے دی وجہ تو جدو مسلمان ہوئے نے تے اس بندے نے آکھیا یا رسول اللہ میں سردار ہاں اپنی قوم دا 3 منٹ میرے وقت جو باقی نے بہت جلدی کر دیتا میں سردار ہاں میری سرداری بچ سکتی رسول اللہ نے فرمایا کیوں صدقے جاواں کہنے لگا جی اس واسطے کہ ہن مینوں ہو سکتا باقی دا قبیلہ سردار ہی نہ منو ایڈے 70 ساڑھے اپنے چین ایسی تے مسلمان ہو گئے ہیں مینوں نہ نہیں مننا میری سرداری بچ سکتی ہے میرا مزاج سرداری والا نبی آکھا کہ میں بچ دیا گل کر کہنے لگا میری چھوٹی بیٹی ہے سب تو چھوٹی 4-5 سال دی انہوں بطول دی کنیزی چ رکھ لو جدو میری تھی تہاڈی تھی دی نوکرانی ہوئے گی نا تو میں بندیاں چ بہ کے آکھاں گا میں سردار ہاں کیونکہ وڈیاں سرداراں دے گھر میری بیٹی کام کر دی صدقے جاواں سرداری لب دیا انہاں دی نوکری چوں وہ بچی ایتھے رہ پئی حضور نے قبول کر لیا زہرا نے نال لین دی تے پھر وہ ایتھے ہی پڑھی ہے جی حضرت علی دے گھر ہی پڑھی نبی دنیا تو رخصت ہو گیا مولا علی علیہ السلام دنیا فانی تو کوچ کر گئے لیکن اب کافی دیر رہی ہے مدینے بھی رہی ہے پھر کوفے مولا آ گیا تو اتھے بھی نال سی کوفے نال سی تے وہ جدوں مدینے نکلن لگے نے تے ادوں بھی ایسا بی بی زینب نو آکھیا پہ مینوں اپنے تو جدا نہ میرا بچپن تیری ماں کول گزرا حضرت علی نے اپنے بیٹے نو آکھیا سی اینوں نوکرانی نہیں پہن سمجھ
اور بیبیاں نے فرمایا سی یہ تھوڑی بہن کم نہیں لینا سردار دی تھی ہے تے سردار آیا صدقے جہاں سردارہ وانگو پالو یہ جوان ہو گئی نا تو امیر المومنین ادھوں کوفے وچ دارالخلافہ بنایا میرے مولا فرماتے ہیں کہ بیٹی میں تیری شادی کرنا چاہنا ایک شریف مرد میرے ذہن چھے نظرہ چکا کے کہنے لگی جڑا تیری نظر شریف ہو وہی تے شریف ہوتا ہے میرے مولا نے شادی کی تھی تو دووے پرا حسنین شریف ہیں دوڑ کے دی شادی اچھ کم کر دو زہرہ دیاں تیاں ایدہ زیور انج دا اپنا میں نہیں سی جیویں دا انہوں بنا کے توڑیا فرمایا سردار دی تیس ہیں تے آج وڈے سردار دے کروں بدیا پہ انہاں انج بدیا کیتا بس ایدی شادی ہو گئی اے پھر شادی ہو گئی تے حضرت امیر المومنین دی شہادت ہو گئی وہ جی تو شہادت ہوئی ہے تے اے بہتا روندی سی مخدرات عصمت ہوئی بہتا روندی ہاں اس حد تک کہ لوگاں نو پوچھنا پہ گیا اے بھی تھی ہے لوگاں نے تھی بنا کے انج پال دینے تیاں ہی لگ دیا جڑیاں نبی تیاں بنا کے پالیاں نے وہ بھی لوگاں نو تیاں لگیاں نے جڑیاں میرے مولا علی تیاں بنا کے وہ بھی تیاں لگیاں نے انج روندی سی جدو زہرہ دیاں پترہ نے فیصلہ کیتا نا واپس مدینے آن دا او دنے چھپ کے روندی سی تے بی بی نے چھپی رو جا کے سر تے ہاتھ رکھیا فرمایا لوگ کیوں رونی ہے لیکن میں ایک عرض کیتی سی کہ میں نو اپنے تو جدا نہ کرے جے میں تو اڈے ویڑے چ وقت گزارے ہیں شادی میں کیتی ہے مولا دے حکم نہ تے ہن تسی ٹر چلے ہو تو میں کوفہ ہی رہنا ہے لو جی تسلی آکھو تے شفیع آکھو یا مستقبل دی خبر آکھو بی بی پاک نے نو نال لا لیا جو پہنا نو لائی دے جدو یہ نال لگی ہے نا آج بی بی پاک دے کان قریب آیا ہے ہن کسے سمجھ نہیں سکنا کان جدو قریب ہویا ہو تو بی بی کان نے چاکیا تو فکر نہ کر میں پھر کوفے آوانگی جڑا بندہ مجلس سے پہلی باری ہوندہ ہے نا وہ آندھا ایویں ہی روندے نے میں تینوں دسنا ایویں نہیں روندے وہ آکھے گا ایویں روندے نے اجی حسین نہ آکھیا میں پھر کوفے آوانگی تے سارے ہائے ہائے کر کے روندے سن میں دساں کیوں روندے نے جنیاں بندیاں دی ہائے میرے تک آئی ہے تے جنیاں دے آنسو رخسارہ تک آ گئے نے اللہ دے بندے اعتراض نہ کر انہاں سارے انہوں پتہ ہے جدو آئی ہے ادو اینج آئی اس وسطی بی بی دے کار کرو بی بی دا اونٹ گزرے جی تسی اندازہ لاؤ جڑی انج وس دیں میں انج جانا ہونا اے وس پئی زہرہ دیا تیاں اجڑ گئی ہاں جی اے جدو وسدی سی پئی جدن بی بی گزری ہے اے دی کو 5 سال دی تقریباً تھی موجود سی انج وسدی سی پئی شوہرے دا پردیس گیا سی تھی دے کول سی قرآن بھی پڑھتی سی ہوں جملے نے جدے تے پھر بندے معافی بھی منگتے ہیں عزاداراں تو ماتمیاں کو کسی دا دل دکھے کہ معافی دے دینا میں اس واسطے معافی نہیں کدی آکھی میرے لفظ اور نے میں نہ دل دکھے تے اللہ دا شکر ادا کرنا اے بڑا کمال دے لے ہو جڑا انہاں دے غم وچ دکھی ہو جائے ہائے دکھی ہوئے گا تے نجات دا ضامن بنے گا ہاں کسی دا دل دکھے تے اللہ دا شکر ادا کرے ایک گلی چوں قافلہ پہ گزردا سی مخدومہ دا زہرہ دی تھی دے ہاتھ پیچھے بدے سامنے والن دا پرا بی بی پاک دا چہرہ مبارک اوریاں نہیں سی اس بازار اگے سفید والن دا پرا بی بی دے ہاتھ پیچھے بدے میرے عزیزو ہاں اینا ضرور سی کہ جتھے بی بی دے سفید وال پہ مکدے سانا وہ تو خون دے قطرے تھنڈے لگے بڑا مارے اسی پتھر نال لوگ عزیزو پھر میں دل دکھے تو پھر اللہ دا شکر ادا کرنا ڈھول وجے طبل وجے واجیاں والیاں اگے واجے بجائے جہان کٹھا ہو گیا تالیاں پیاں بجدیاں سن یہ تالیاں دا تے باجیاں دا تے شور سن کے طبلاں دا یہ دی بچی دوڑ دی جلدی چھت تے آئی باہر شور ہو گئے تو برات وغیرہ بھی آوے تو بچے چھتاں تے چڑھ جائیں یہ بچی چھت تے آئی تے قبر آ گئی تھلے ٹھول پہ بجدے نے اتے سار کٹے نے جڑے نیزیاں تے سوار نے یہ دی سدھی نظر بچیاں دی نظر پہلے بچیاں تے جاندی ہے فطرتاں بزرگاں تے جائے گی جواناں تے جائے شادی تے کٹھے ہو جو جواناں نو ویکھن گے کپڑے کیویں دے پائے نے بزرگاں نو ویکھن گے جُتی کیویں دی پائی ہے بچیاں نو ویکھنی ہے یہ دی بچی دی سدھی نظر پھپھی پتیجی تے پئی جتھے پھپھی دے گل چ پتیجی سی سمجھ گیا اس ویلے پھپھی نو پتیجی پئی آندی سی اماں مینوں پیاس کھا گئی اماں میرا گلے دی رسی تانگے ورنہ میں بابے دا کٹیا سار ویکھنا چاہنی یہ 2-3 جملے اس سنے تے بچی دوڑ کے تھلے آ گئی ماں نو آندی ہے قرآن بند کر تے میرے نال چھت تے چل ای جملہ صرف ذہن چ آ گیا
मां कह लगी मैनू पिया नहीं है, मैं छत ते हाँ, मैनू कभी छत ते अगे वेख्या ही? कह लगी नहीं, मैं कभी बाजार वाले पास गई हाँ। हो सके अम्मा नहीं मैं जो पिया नहीं हाँ, आज आ। हो सका बेटी तू सिर्फ मैनू जाननी है, मैं तेरी अम्मा, तू मेरे असल तारफ तो वाकिफ नहीं। अज करावा अगों ना मैनू आकी छत ते आऊँगा या बाजार जाना, तेरा बाप आवेगा तो नाल निकलांगे कट्ठे पर्दे में, मैं कली नहीं जा सकती, तू जानती मैनू नहीं, मैं ज़हरा दी कनीज़ हाय क्यों निकली? बाजार च ज़हरा दियां बेटियां ने, एक कनीज़ भी आती मैं ज़हरा दी कनीज़ हाँ। उस बच्ची की आवाज़ आई, रोंदी सी बच्ची तो कह लगी अम्मा तेनू उस ज़हरा दा वास्ता ही, एक बार छत ते आ। कह लगी वास्ता बड़ा औखा दिता ही तो तू एडी परेशान क्यों है, रोंदी क्यों? मैं तो तेनू अपने रिश्तेदार भी नहीं दसे, कोई बाजार च किनू वेख आई है तू एडी परेशान है? कह लगी अम्मा जेड़े बाजार च काफला पे गुजरदा ना, ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਕੈਦਣਾ ਨੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਕੈਦਣਾ ਵਿੱਚ ਇੱਕ ਛੋਟੀ ਕੈਦਣ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਜਿੰਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਕਿਸੇ ਕੈਦ ਕਰ ਛੜਿਆ। ਇੱਥੇ ਜੁਮਲਾ ਬੜਾ ਨਾਜ਼ੁਕ ਹੈ ਜੀ। ਮੋਮਨਾ ਸੀ ਨਾ ਕਿਬਲਾ ਜ਼ਾਹਰਾ ਦੇ ਘਰ ਪੜਨ ਵਾਲੀ, ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਮੈਂ ਐਲਾਨ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਸੁਣਿਆ ਸੀ ਕੈਦੀ ਪੇ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਕੈਦੀਆਂ ਵਿੱਚ ਔਰਤਾਂ ਵੀ ਕੈਦ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਨਿਰੀਆਂ ਔਰਤਾਂ ਨਹੀਂ, ਸ਼ਰੀਫ ਔਰਤਾਂ। कहने लगी किवें पता लगे? कहने लगी अम्मा धुप लगती है तो साया नहीं मंगदियां, भुख लगती है तो खाना नहीं मंगदियां, प्यास लगती है तो पानी नहीं मंगदियां। जदों किसी बीबी का साह निकलता है वो आंदी है वाह हिजाब आ। पर्दे नूं रोण वालियां औरतां नहीं, बड़ियां शरीफ खानदान दियां उजड़ियां नहीं। एक बारी छत ते आ, त्रै जुमले साखे ने बीबी सकीना सलामुल्लाह अलैहा दे मुतल्लिक। कहने लगी अम्मा हिचकियां बन गई रोंदे आए, हिचकी बच जाए तो गल नहीं होंगी। मां ने तसली दे के आख्या तू हौसले नाल गल दस मैं जानी हाँ। जो मां ने वादा कर देना मैं जानी हाँ, उदों इस के अम्मा वो जी छोटी कैदन है ना, वह किसी प्यो कतल कर छड़े। किवें पता लगे? आंदा अपनी फुफी नूं भी आंदी सी मैं प्यो का सर वेखना चाहती हाँ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਅੱਗੇ ਸਰ ਉਹਦੇ ਬਾਪ ਦਾ। ਦੂਜੀ ਗੱਲ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਗੱਲਾਂ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਦੂਜੀ ਬੜੀ ਔਖੀ ਗੱਲ ਕੀ? ਅੰਮਾ ਉਹਦੇ ਕੰਨਾਂ ਨੂੰ ਖੂਨ ਲੱਗਾ, ਤੁਸੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਿਵੇਂ ਕਰੋ? ਤੀਸਰੀ ਗੱਲ, ਚਾਰ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਤੀਸਰੀ ਗੱਲ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਉਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਕਿਸੇ ਮਾਰਿਆ। ਚੌਥੀ ਗੱਲ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਧਰੇ ਅੱਗ ਲੱਗ ਗਈ ਸੀ, ਉਹਦਾ ਸਾਰਾ ਚੋਲਾ यानी कमीज सारी सड़ गई, जी गल कमीज ने सड़ गई है तुस बदली कोई नहीं। अम्मा वो परदेसी ने, अम्मा वो टुर चले ने, अम्मा वो बड़े शरीफ ने। कहने लगी तू पानी फड़ ले मैं सामान फड़ा, सामान तो दिल दुखे ते अल्लाह का शुक्रिया अदा करना। तीन सदके जावा, तीन पानी फड़ा के अपनी झोली च से कुछ चीज सामान रखे है, वो सामान तो मैं पै रोना। तुसीं सुनिया तुसां भी रो पैना, मैं पै रोना तुहां भी रो पैना। वो सामान सुनो, रोटी पकान तो देर लगती, पकान तो देर लगती, पका के लियाउंदी तो देर लगती। मैनू माफ़ करना, इस झोली में जड़ियाँ घर रोटियां पईयां सन उन्होंने वास्ते रखियां जिन्हों दियां रोटियां अर्शी लै जाते सन। कुछ खजूर रखियां तो एक जुमला धी नूं आख्या। कहन लगी वो जी छोटी बच्ची है आनी कैदन है, ਉਹਦਾ कद तकरीबन कितना होगा? कहन लगी अम्मा मेरे जिड्डी लगती है, तो हो सकता कद भी मेरे जिड्डा होवे, क्योंकि मैं खड़ी नहीं वेखी। धी का मुँह चुम के कहन लगी तेरे कपड़े उन्होंने दे दिया, हौसले वाला वो बंदा है हाँ जड़ा इनू बर्दाश्त कर जाए। कहन लगी अम्मा पुराने ना दई, मेरे नवे कपड़े उन्होंने दई, कोई अमीर उजड़ गए। रोटियां खजूरां ते कुछ कपड़े झोली च रख के छत ते आई। धी अगे अगे सी, मां पिछे पिछे सी। आखिरी जुमला एदा पहला कदम छत ते आया, शबीर दे चेहरे ते नजर पई। अगर चे खून नाल गलतान सी जिदे घर सारी जिंदगी गुजारी होवे, एडी छेती बंदा भुल नहीं सकदा। अज वेख के फरमांदी है मैनू थल्ले लै जा ते दुआ कर ओ ना होण। कहने लगी अम्मा तू सदके जावा, अम्मा तू उतो ना
वेख तू थल्ले वेख ओ दोवे फुफी भतीजी ने समान देने थल्ले टुर जाने सामने आके खड़ी हो गई ज़हरा दी लाडली दे हाथ पसे गर्दन बदे ने आखिरी जुमले ने आज वेख के आंदी है बीबी मैं कदी छत ते नहीं आई बीबी मैं कदी बाजार च भी नहीं गई बीबी मेरी धी ने मैनू बतूल दा वास्ता दिता अल्लाह जाने लफ्ज़ बतूल बीबी किवें सुनिया होवेगा बीबी फरमांदे ने होर कहन लगी मैं कदी छत नहीं आई मैनू धी मजबूर करके लियांदा है ए तेरी भतीजी नू प्यास है ए पानी पी ले ए कुछ रोटियां ने खा लो कुछ खजूरां ने खा लिया जे रस्ते विच बीबी ने वालां दे विचों वेख्या ते फरमाया नाल किया कहन लगी मेरी बेटी दे कपड़े ने इस मैनू दस्या तेरी धी दा दामन सड़े ते सड़े कपड़े तो नहीं ना पाई दे तू कपड़े बदल लाए दे ते कपड़े तू रख ले इत्थे बीबी नूं इन्नी तकलीफ हुई है ज़हरा दी धी वीर दी लाश ते एडी उच्ची नहीं सी रोई जिड्डी उच्ची रो के बीबी फरमांदे ने सदका तो हराम होना है कूफे आले सदका साडे ते हराम जे जो बीबी आखे ना सदका साडे ते हराम है चोली खुल गई हर शायद थले डिग पई हाथ जोड़ के कहन लगी मैं छत ते आई हां ते मैनू शक पे है